سبحان شان تیریاں کتے کانٹے سے انہیں بیریاں کتے گنے دے نال گنڈیریاں کتے خربوزے آندیاں ٹیریاں کتے لال دہانے لال سوم سارے کہہ لو سبحانہم سبحانہم بابا جی آندے نے کتے مجھاں گاواں کر دیاں نالے دوداں دے پانڈے پار دیاں بار جنگل ہرنیاں چار دیاں کئی جم دیاں کئی مار دیاں اور ڈنگر ہزاراں صبح سوم سبحانہم سبحانہم اے بندہ کہے گا اللہ تسی کھان تو بھی پاک ہو اللہ تسی پین تو بھی پاک ہو اللہ پاک فرمان گے اے تواڈے پنڈ دا پتہ نہیں نام مینوں بھول گیا اللہ پاک فرمان گے اس پنڈ دے رہن والے اللہ جی کہن گے او تیرا گوانڈی نال دا کنیاں دناں تو اوندے چولہے چ اگ نہیں سی بلی کیا تینوں ذرا بھی گوانڈیاں دا خیال نہیں سی میں تے تینوں آزما رہا سا میرا بندہ بھوکا بیٹھا سی اوندے گھر آٹا رات نو جا کے کیوں نہیں او دے کے آیا میرا تیرا بندہ تیرا نال دا گوانڈی میرا بندہ او بیچارہ بیمار سی نا اوندے کو رپورٹاں کران لی بھی پیسے نہیں سن اوندے کول جا کے پتہ کیوں نہیں ہو کیتا جی انہوں پوچھ لیں دو ایمیں جویں مینوں تو پوچھ لیں دو اس کر کے اللہ نے پوچھنا ہے نا ماڑیاں دا خیال کریا کرو اوے غریباں دا خیال کریا کرو اپنے علماء دا بھی خیال کریا کرو ایتھوں باروں مولوی صدقے نا اوے کوئی لاہور تو آ رہی ہے اوے کوئی قصور تو آ رہی ہے کوئی گجراں والے تو آ رہی ہے اوے کوئی کتھوں آ رہا ہے کوئی کتھوں آ رہی ہے اوندے واسطے نا اوندے واسطے پھول بھی سٹے جا رہے ہیں ایک کون ہے اے بڑا وڈا عالم آ رہے ہیں انہیں ایس مسیح تے آنا ہے اندے ہوتے آسمان تو اند کر کے وعیدہ نزول ہون لگ پائے گا پھول بھی سٹے جاندے ہیں اندے واسطے اچھے اچھے کھانے بھی بنائے جاندے ہیں اندے واسطے اشتہار بھی بنائے جاندے گڈی دا گڑ کھول کے نا نخرے مولوی صاحب دے چکے نہیں پہ جاندے گڈی چے بٹھا کے جیب چے پیسے بھی پا دیتے جان گے دے جندے پیچھے نا پورا مہینہ نمازاں پڑیاں جان گیاں جندے پیچھے نا اوے پورا مہینہ جمعے پڑے جان گے اے تواڈے بچیاں نو بھی پڑھان والا اے تواڈے جنازے بھی پڑھان والا اے مسیح دے تالے بھی کھولن والا اے پورا مہینہ 15,000 دے کے اور تامی پہ کے میٹنگ کر دیو اج مولوی صاحب نے دروازہ لیٹ کھولے اور ڈر جا اللہ پاک دے کولم اس تو بڑا ظلم اس تو بڑی بے انصافی اور کیڑی ہو سکتی اور اپنے علماء جن دے پیچھے پورا مہینہ نمازاں پڑھ دیو نا اون دی جیب چے بھی پیسے پیا کر جمعہ پڑھ کے انہوں بھی پیسے دیا کر اون دیاں بھی دعوتاں کریا کر حضرت صاحب علماء تے پیسے لا مسجد خادم تے پیسے لا کیوں اوہ کرو مہربانی اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر مدینہ شہر نا اللہ سونے جنہیں آئے نے مدینہ وخا دیں جنہیں چھیتی جانا ایک واری اچھی آمین کہہ چھڑو اللہ اینا بزرگاں دے نال اینا سونے چرے والیاں دے نال اللہ مینوں بھی پیچھے پیچھے مدینے لے جاؤں تے ساڑھے بابا جی نے موتی پرو دیتے بابا جی آندے نے مکے تے مدینے دیم کہ آباد نرالیے
ہون تو سان کوئی نہیں بولنا اچھی کہو سبحان اللہ اور جن جانا ہے مکے تے مدینے دیم کہ آباد نرالیے جتھے ٹور دارے آلوگوں کونین دوالیے ہر میں نہ چلے جاؤں اوے کنی سنو اکھیں وے خاؤ کی اوے میں نارامی چونگوں جدیے جو آزان بلالیے مکے دیونی گلیوں کستوری دیوں ڈلیوں تو ساں راج راج چمے آئیں جندی کملی کالیے اور چلو یار کو با چلیے صافیہ گلی جامل کاری صاحب اور چلو یار کو با چلیے صافیہ گلی جامل یہ کیوں اور تھے نفل بھی عمرائے ہر شہر یالیے کہو سبحان اللہ اور تھے نفل بھی عمرائے ہر شہر یالیے اور صدیق فاروق نرالے نے اوتے پھول خوشبو والے نے اونا پھولاوے جسوتائے سونے باغ دمالیے اوے میں دسنا مکے مدینے کی بابا جیاں دینے او جنت ہائے ہائے او قلب جائے جے او میں دسنا مکے کی او جنت دا نظارہ ہے او جنت دا نظارہ ہے حجر اسود پیارا ہے جرا میرا یار میں نو پیسے دے رہی اللہ چھیتی مکہ مدینہ بخوا ہون چنگے رہو گی ہون تے آکھو آمین یا اللہ جن آمین آکھیا چھیتی مکہ مدینہ سب نو بخوا دے ہون کیا دے آمین اور جنت دا نظارہ ہے اور جنت دا نظارہ ہے حجر اسود پیارا ہے جنوں چمن لئی دنیا ہوندی حالو بے حالیے ادھی رات دا ٹائم ہے ادھر میرے والے ویکھنا کاری سلیم صاحب ادھی رات دا ٹائم ہے حاجی صاحب میرے والے ویکھیا جے نبینا بندہ سوتا پیا ماشاءاللہ ادھی رات دا ٹائم ہے حرم چے بیٹھے ہیں میں کہا یار ہوتے بڑیاں ناتاں پڑھنا ہے اتھے بھی کوئی سنا دے بیعت اللہ دی شان جے نظم سنا دے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الانبیاء اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان رحمت اللہ قریب من المحسنین
لامحدود رستے تیریاں رحمتاں دے تیرے فضل دی نہیں کوئی حد مولا بلا شبہ تو اپنے بندیاں تے کرم کرنا ود تو ود مولا پاویں ہووے سردار فرشتیاں دا نہ منے حکم دے نہ رد مولا بخش دینا او شاہ معاف کر دینا اے ساڈے جے پاپیانوں وی مہربان تو ہونا جد مولا اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ تسی ماشاءاللہ جننے آئے ہو نا انہیں درود پاک دی تواڈی آواز نہیں آئی ایک دفعہ سارے پڑھ لو بلند آواز نال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے تسی ماشاءاللہ مغرب تو لے کے 12 بجے تک اللہ ان رسول دیاں گلاں سماعت فرما رہے ہو اور مبارک باد دی حقدار ہو تسی او لوگ ہو جنہاں نو اللہ نے پسند فرمایا ہے اللہ نے اپنے گھر چ بٹھا لے ہیں اور اس وقت اللہ جی پہلے آسمان تے تشریف فرما نے انشاءاللہ ساڈا بیٹھنا رائے گا نہیں جائے گا ضرور اللہ اپنے دربار سے قبول فرمائے گا ہون انشاءاللہ اسی اللہ کو انعام لینے دعا کرانگے پچھلی رات دا ٹائم رات ٹھل چکی ہے جنہیں ساتھی باہر بیٹھے ہو نا وہ بھی اندر آ جان میرا خیال ہے 2-4 گلاں اللہ ان رسول دیاں کر لئیے بڑی توجہ نال بڑے دھیان نال تساں میرے والے ویکھنے اور میں تواڈے چہریاں والے ویکھنا اتوں آواز آئے گی ایک دوجے نو آپس چ کی ویندے ہو آسمان تو میری اتردی رحمت والے ویکھو میرے تو پہلا میرے بڑے چھوٹے پیارے بھائی حافظ عتیق الرحمان پسروری صاحب بڑا جاندار شاندار خطاب فرما رہے سن اس مسجد خطیب ولی الرحمان میرے بڑے پیارے شیخ مولانا قاری سلیم بشیر صاحب اور بھائی سفیان صاحب بڑے پیارے ویر بھائی زید صاحب جنہیں تسی آئے ہو اور اس مسجد انتظامیہ اللہ تعالیٰ سب دے کاروبار جے برکت فرمائے حضرت جی بار بار تساں ادھر ادھر نہیں ویکھنا تساں میرے والے ویکھنے چنگی گل کوئی بندہ بھی کر رہا ہوئے نا ان دی گل دھیان نہ سننی چاہیے دی ہو سکتا ہے ان دی گل دل تے اثر کر جائے اللہ دل دی دنیا تبدیل کر دے میں تے اے کیا کرنا کوئی داڑھی جا جائے کوئی بندہ بھی گل کردہ پٹھے وڑدہ کوئی ریڑی چلاندہ چنگی گل کر رہا ہوئے نا دھیان نہ سننی چاہیے دی کوئی نکا جائے طالب علم بھی کھڑا ہو کے اللہ ان رسول دی گل کرے وہ بھی دھیان نہ سننی چاہیے دی کسی دی گل کدی دل تے لگ سکتی اللہ دل دی دنیا تبدیل کر سکتے ہیں میں تواڈے کولوں اے سوال کرنا چاہنا کیا کفل نے کنے گھنٹے بعد سنی سی کفل نے کنے گھنٹے درس سنے ہیں ایک عورت نے ایویں ایک نا تے دو نا تے 3 گلاں کیتیاں ہون گیاں اللہ نے کفل دی دنیا تبدیل کر کے نا جنت دے راہ پا دیتا حضرت جی کسے دی گل والے دھیان کریا کرو
कोई तालब इलम भी होवे, सारे मेरे वाले वेखना जो मैं दसना चाहना। साडे माशरे अंदर ना, साडे माशरे अंदर ऐ कई बंदे 5 टाइम दे नमाजी, नमाज पढ़नी चाहिए, नमाज तो बगैर ते भराओ गुजारा ही नहीं। ये ते साह चलदा होवे, बंदा होशो हवास च होए, नमाज ते फर्ज है पढ़नी, नमाज पढ़ लैणगे, रोज़ा रख लैणगे, ज़कात देणगे, हज कर लैणगे। क्या दीन इस्लाम इथों तक महदूद है? हजरत जी नहीं, अल्लाह ने क़यामत वाले दिन अखा मेरे वाले चुक लो, मेरे सोने अल्लाह ने कल्ला नमाज़ां दे बारे नहीं पूछना। क़यामत वाले दिन सोने अल्लाह ने कल्ला हज्जां दे बारे नहीं पूछना। क़यामत वाले दिन सोने अल्लाह जी ने कल्ला रोज़ियां दे बारे नहीं पूछना। मेरे सोने अल्लाह ने तहज्जुद दी नमाज दे बारे नहीं पूछना। मेरे अल्लाह ने क़यामत वाले दिन अपने सामने खड़ियां करके न मेरे अल्लाह जी ने ये भी पूछना है, तेरा गवांडी भूखा सी, रोटी क्यों नहीं खिलाई? तेरा हमसाया ओंदे कोल तां दवाई लई पैसे नहीं सी, ते तेरियां सरदारियां किस कम दियां? तेरियां दौलतां कादे वास्ते सन? तो ते आपदे गवांडी नूं जाके दवाई लई पैसे नहीं दिते। सुन लो ध्यान नाल, करो मेहरबानी अहले ज़मीन पर, खुदा मेहरबान होगा अरशे बरी पर। ए मैं नहीं जानदा हजरत जी किसे आलिम नूं, मसीह दे मौलवी नूं, अपने कारी साहब नूं तुसी अपने घर दावत ते बुला के रोटी खवाओ, किन्ना सवाब है? मैं नहीं जानदा हजरत जी। कोई माड़ा बंदा फकीर लंघे है, ओनू बुला के आपदे घर टेबल ते बिठा के, पाटे कपड़ियां वाले नूं, राह जांदे फकीर नूं बुला के तुसी अच्छी तरह ओनू सोफे ते बिठा के खाना खिलाया, ओंदा किन्ना सवाब है? ये भी मैं नहीं जानदा। तुसी किसे यतीम गरीब मिसकीन बच्चे नूं मन आटा लैके दिता है, ओंदा किन्ना सवाब है? ये भी मैं नहीं जानदा हजरत जी। मैं ते ए बुखारी च पढ़िया, सोने नबी जन्नत दी सैर कर रहे सन। जबरील अमीर ने आखिया हजरत ए जन्नत च वेंदे पे हो ना, ए औरत ए बनी इसराइल दी कंजरी सी। सोने नबी आखिया जबरील नाले मैनू जन्नत च विखाई जाने, नाले कंजरी आखी जाने। उन्हें आख्या सोने है ते कंजरी सी, इन्हें कुत्ते दे बच्चे नूं पानी पिलाया सी, इन्हें कुत्ते दे बच्चे नूं पानी पिलाया सी। रहमान नूं अल्लाह नूं इहदे ते इन्ना तरस आया, अल्लाह आखे जे तू गाना गा के नच टप के आके मेरिया ना फरमानियां करके आके राह आंदियां कुत्ते दे बच्चे नूं पानी पिला के रहम कीता, ते मैं तेरा बुल आलमीन हां, मैं रहमान हां, जा तेरे सारे पाप धो दिते ने एक कुत्ते दे पानी पिलान दी पारों, जा तेनों जन्नत अलाट कर दिती है। ओए कुत्ते नूं पानी पिलाया जनता लभदियां पईयां ने। हजरत साहब किसे मरे बंदे नूं 2 चादरां कफन दियां, ए 2 कपड़े लै दिओ। हदीस पाक च लिखे है अल्लाह दा मैं जन्नत दे 2 सबज रंग दे हुल्ले पहनावांगा। मरे नूं 2 चादरां पहनाना इन्ना सवाब है। किसे जिंदा बंदे दा माड़े दा बदन कजना सर्दी च किन्ना सवाब होएगा, ये भी मैं नहीं जानदा। ओए करो मेहरबानी अहले जमीन पर, खुदा मेहरबान होगा अरशे बरी पर। हजरत जी आ कई दिन मौलवियां गल्लां सुन लो, यकीन जानो आपकी गड्डी च माड़ा बंदा नहीं बहन देंदे जी। स्पीकर ते आ जान ते काबू ही नहीं आते, स्पीकर अगे बह जान काबू कंट्रोल च नहीं होंदे। की मजाल है कोई पाटे कपड़े वाला बाबा उन्होंने गड्डी च बिठा लैन, ये सारी बात लोकां वास्ते मेरा ख्याल है। कायनात दे सरदार पैगंबर जनाबे मोहम्मद, पिछली रात दा टाइम है,
سونے اللہ جی پہلے آسمان تے تشریف فرمانے اوندے یار تے درود پڑھ لو ہو سکتا ہے کل اس ٹائم اسی زمین دے پتہ نہیں ہوتے ہونے کہ تھلے ہونے درود پاک پڑھ لو تے سارے پڑھ لو رج رج کے پڑھیا کرو قیامت تک قبر چے سونا ہی جی اللہ پاک سوخ دی نیند نصیب فرما دے پتہ نہیں کدوں قیامت آنی ہے اللہ قبر دی نیند سوخ دی نیند عطا فرما دے درود پاک سارے پڑھ لو ایک دفعہ تواڈیاں سونیاں زباناں چوں سننا چاہنا بار والے بھی پڑھ لو نیک بھی پڑھ لو میرے ورگے گنہگار بھی پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی آگے قیامت والے دن اللہ پاک اپنے عدالت دی کرسی تے ہون گے اللہ پاک دے سامنے بندے آن گے اللہ ایک بندے نو آواز مار لین گے اللہ پاک فرمان گے میرے بندے میں بھوکا سا مینوں کھانا کیوں نہیں کھلایا میں پیاسا سا مینوں پانی کیوں نہیں پلایا میں بیمار سا میریاں بیمار پرسیاں کیوں نہیں کیتیاں اے بندہ اللہ والے ویکھ کے حیران ہو جائے گا آکھے گا سبحان اللہ اللہ تسی کھان تو بھی پاک ہو اللہ تسی پین تو بھی پاک ہو ایک باری تسی بھی کہنے پمیں ہولی کہہ لو پمیں اچھی کہہ لو پر سبحان اللہ سارے آنکھنے اللہ تواڈے تے راضی ہو جاوے ایک بار سارے کہو سبحان اللہ جے تسی اے تواڈے اندر اے تواڈے وچ پتہ نہیں کنے اللہ دے یار بیٹھے ہون گے ظاہری طور تے اسی نیک نہیں سمجھتے ہوواں گے اندر خانے پتہ نہیں کنے اللہ دے یار بیٹھے ہون گے سارے سبحان اللہ ہی چالا کو تے ساڈے بابا جی ترجمہ میں کر گئے بابا جی آندنے سبحان شاناں تیریاں سبحان شاناں تیریاں کتے کانٹے سے انہیں بیریاں کتے گنے دے نال گنڈیریاں کتے خربوزے آندیاں ٹیریاں کتے لال دہانے لال سوم سارے کہہ لو سبحان ہوم سبحان ہوم بابا جی آندنے کتے مجھاں گاواں کار دیاں نالے دوداں دے پانڈے پار دیاں بار جنگل ہرنیاں چار دیاں کئی جم دیاں کئی مار دیاں اور ڈنگر ہزاراں سو باسوم سبحان ہوم سبحان ہوم اے بندہ کہے گا اللہ تسی کھان تو بھی پاک ہو اللہ تسی پین تو بھی پاک ہو اللہ پاک فرمان گے اے تواڈے پنڈ دا پتہ نہیں نام مینوں بھول گیا اللہ پاک فرمان گے اس پنڈ دے رہن والے اللہ جی کہن گے او تیرا گوانڈی نال دا کنیاں دناں تو اوندے چولہے چ اگ نہیں سی بلی کیا تینوں ذرا بھی گوانڈیاں دا خیال نہیں سی میں تے تینوں آزما رہا سا میرا بندہ بھوکا بیٹھا سی اوندے گھر آٹا رات نو جا کے کیوں نہیں دے کے آیا میرا تیرا بندہ تیرا نال دا گوانڈی
گوانڈی میرا بندہ او بیچارہ بیمار سی نا اوندے کو رپورٹاں کران لی بھی پیسے نہیں سن اوندے کو جا کے پتہ کیوں نہیں ہو کیتا جی انہوں پوچھ لیندوں ایمیں جویں مینوں تو پوچھ لیندوں اس کر کے اللہ نے پوچھنا ہے نا ماڑیاں دا خیال کریا کرو اوے غریباں دا خیال کریا کرو اپنے علماء دا بھی خیال کریا کرو ایتھوں باروں مولوی صدقے نا اوے کوئی لاہور تو آ رہی ہے اوے کوئی قصور تو آ رہی ہے کوئی گجراں والے تو آ رہی ہے اوے کوئی کتھوں آ رہا ہے کوئی کتھوں آ رہی ہے اوندے واسطے نا اوندے واسطے بھول بھی سٹے جا رہے ہیں ایک کون ہے اے بڑا وڈا عالم آ رہے ہیں انہیں ایس مسیح تے آنا ہے ان دے اتے آسمان تو اند کر کے وعیدہ نزول ہون لگ پائے گا بھول بھی سٹے جاندے ہیں ان دے واسطے اچھے اچھے کھانے بھی بنائے جاندے ہیں ان دے واسطے اشتہار بھی بنائے جاندے گڈی دا گڑ کھول کے نا نخرے مولوی صاحب دے چکے نہیں پہ جاندے گڈی چے بٹھا کے جیب چے پیسے بھی پا دیتے جان گے دے جن دے پیچھے نا پورا مہینہ نمازاں پڑھیاں جان گیاں جن دے پیچھے نا اوے پورا مہینہ جمعے پڑھے جان گے اے تواڈے بچیاں نو بھی پڑھان والا اے تواڈے جنازے بھی پڑھان والا اے مسیح دے تالے بھی کھولن والا اے پورا مہینہ 15,000 دے کے اوے تامی پہ کے میٹنگ کر دیو اج مولوی صاحب نے دروازہ لیٹ کھولے ہیں اور ڈر جا اللہ پاک دے کولوں اس تو وڈا ظلم اس تو وڈی بے انصافی اور کیڑی ہو سکتی اوے اپنے علماء جن دے پیچھے پورا مہینہ نمازاں پڑھ دیو نا اون دی جیب چ بھی پیسے پایا کر جمعہ پڑھ کے انہوں بھی پیسے دیا کر اون دیاں بھی دعوتاں کریا کر حضرت صاحب علماء تے پیسے لا مسجد خادم تے پیسے لا کیوں اوے کرو مہربانی اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر مدینہ شہر نا اللہ سونے جنہیں آئے نے مدینہ وخا دیں جنہیں چھیتی جانا ایک واری اچھی آمین کہہ چھڑو اللہ اینا بزرگان دے نال اینا سونے چرے والیاں دے نال اللہ مینوں بھی پیچھے پیچھے مدینے لے جائیں تے ساڑھے بابا جی نے موتی پرو دیتے بابا جیاں دے نے مکے تے مدینے دین کہ آباد نرالیے ہون تو سان کوئی نہیں بولنا اچھی کہو سبحان اللہ اور جنہیں جنہیں جانا ہے مکے تے مدینے دیم کہ آباد نرالیے جتھے ٹور دارے آلوگوں کونین دوالیے ہر میں نہ چلے جاؤں اوے کنی سنو اکھیں وے خاؤ کی اوے میں ناراں وچوں گونج دیے جو آزان بلالیے مکے دیوں نی گلیوں کستوری دیوں ڈلیوں تو ساں راج راج چمے آئیں جندی کملی کالیے اور چلو چلو یار کو بات چلیے صافی گلی جامل کاری صاحب اور چلو یار کو بات چلیے صافی گلی جامل یہ کیوں اور تے نفل بھی عمرائے ہر شہر یالیے کہو سبحان اللہ اور تے نفل بھی عمرائے ہر شہر یالیے اور صدیق فاروق نرالے نے اور تے پھول خوشبو والے نے اونا پھولاں وچ سوتائے سونے باغ دمالیے اوے میں دسنا مکے مدینے کی بابا جیاں دے نے او جنت ہائے ہائے او قلب جائے
جے او میں دسنا مکے کی ہے او جنت دا نظارہ ہے او جنت دا نظارہ ہے حجر اسود پیارا ہے جڑا میرا یار میں نو پیسے دے رہا یا اللہ چھیتی مکہ مدینہ بخوا ہون چنگے رہو گے ہون تے آکھو آمین یا اللہ جن جن آمین آکھیا چھیتی مکہ مدینہ سب نو بخوا دے ہون کیا دے آمین او جنت دا نظارہ ہے او جنت دا نظارہ ہے حجر اسود پیارا ہے جنوں او جنوں چمن لئی دنیا ہوندی حالو بے حالی ادھی رات دا ٹائم ہے ادھر میرے والے ویکھنا کاری سلیم صاحب ادھی رات دا ٹائم ہے حاجی صاحب میرے والے ویکھیا جے نبینا بندہ سوتا پیا ماشاءاللہ ادھی رات دا ٹائم ہے حرم چے بیٹھے ہیں میں کہا یار اوتھے بڑیاں نعتاں پڑھنا ایتھے بھی کوئی سنا دے بیت اللہ دی شان چے نظم سنا دے این کر کے میری بانگ کر دے خانہ کعبہ والے آندے حافظ صاحب سن لو میں کیا سنا آندہ ہے فرمان کلام اللہ اوہ پہلا کر ہے بیت اللہ او اللہ تعالیٰ بھئی سب نو مکہ مدینہ بخاوے لو جی ماشاءاللہ جی اللہ تعالیٰ سب نو مکہ مدینہ بخاوے اللہ تعالیٰ تو انو شیخ صاحب دا کی نام آئی صاحب حافظ اکرم صاحب کھڑیاں شادی مارے گا بھی کھڑیاں شادی ماشاءاللہ کاری سلیمہ اپنی مسجد خطیب صاحب نو عمرے تے کلو ہاں پلا جے تسی دعاواں لینیاں نے پر ایک کام اوکھا بڑا جلہ جاندا جے کر لو نا تے مولوی انیاں کو دعاواں دیندا جے قسم خدا دی 7 نسلاں بخشاندا جے مولوی اور کئی ہیں نا ایسے جڑے بندے آپ دے مسجد امام خطیب نو عمرہ کر رہا اللہ تعالیٰ اگے اگے حافظ اکرم صاحب ہون تے پچھے پچھے کاری سلیم صاحب تے اس تو پچھے تسی سارے ہو تے اس تو پچھے میں تواڈے پچھے پچھے تے لبیک اللہم لبیک آندے ہوئیے اوے ویکھ لو کڑی کیڑی دعا تے کر چھڈو اے نہیں پتا کسے بچے دے منہ جو نکلنی آمین ساڑی گل بن جانی کئیاں مولیاں کول نہ تھرما میٹر ہے کئیاں مولیاں کول وہ لاغ چیک کرن کی بندے جی ایمان کننا کوئے او ابو جال آ رہے او فرعون جا رہے او بے ایمان جنمی جا رہے مولوی تیرے کو اختیار کی تو مسلمانوں جنمی کہہ رہے ہیں تیرے کو اتھارٹی کی کسے نبی نو میں اختیار نہیں کسے انسان نو جہنمی کہہ لوے عدل کرے تے تھر تھر کمبن عدل کرے تے تھر تھر کمبن اچیاں شانہ والے اور قلب جائیں فضل کرے تے بخش جامن ساڑھے برگے بھی منہ کالے جنہوں کنے آکھے انہوں جنمی کہے حضرت جی سانوں تے اپنے آپ دا نہیں پتا ساڑھے نال کی بن جانے کئیاں دی شیطان نے ڈیوٹی لائی او ایے او ایے او ایے حاجی صاحب پیر وارث شاہ بولے سنا دیں پیر وارث شاہ بولے بابا وارث شاہ بولیا انہیں آکھا میں برا بندہ لبن ٹوریا میں برا بندہ لبن ٹوریا منوں برا نہ لبا کوئی وارث شاہ کدو ایدر چاہتی ماری تے میتھوں برا نہ کوئی کی وینے او ایے اتو بعد آندھی چولانا مارا عبدیہ والے تو کیا یہ نا تھرما میٹر لا اے اون دے بندے نے
جنوں چاہے چھڑ دے وے جنوں چاہے پھل لوے اون دے بندے نے تو اڈے جو پتہ نہیں اللہ دے کنے ولی بیٹھے ہونگے انشاءاللہ بیٹھے میرا یقین ہے ہاں جی میتھو پوچھ دے ہو میرے تو علاوہ سارے اللہ دے ولی بیٹھے سارے آمین آکھو ہاں میں دعا کڈی وڈی کیتی اللہ تانوں مکہ مدینہ چھیتی وکھاوے اللہ سانو ایسے میں نہیں بخا دے اللہ اس بات دے قادر ہے نا اللہ لے جائے اللہ بابا جی سمسام گئے رحمت اللہ علیہ حاجی صاحب بابا جی سمسام گئے احرام پایا بابا جی سمسام نے احرام پایا ہے اللہ بیت اللہ چے بڑے مسجد حرام چے بابا جی سمسام نے سامنے بیت اللہ نظر پئی اکے باری ان حکم ہے بھی دعا منگو اللہ کو خانہ کعبہ نو بیک کے نا دعا منگو میرے سونیوں میرے والے تک کو بابا سمسام بیکھے ہیں خانہ کعبہ والے احرام پایا سی نظران جم گئیاں بیت اللہ تے پتہ کی آکھے ہم آندے نے اللہ اپنے بھوے وچ بیٹھ کے اللہ آج رو لین دے کالا ملنا ماہین جوان تھی دھو لین دے اللہ اپنے بھو تسی بھی جاؤ تیمی کیا جی اللہ اپنے بھوے میں جب بیٹھ کے اللہ آج رو لین دے کالا عمل نامہین جوان تھی دھو لین دے اللہ سمسام دامو کالا دل کالا اے دفتر کالا چکیاں میں تے کر کر بدیاں حدوں ٹپیا اللہ ذرا ملتزم دے لاگے ہو لین دے اپنے بوے وچ بیٹھ کے اللہ رو لین دے اوے بزرگو ساڑھے بابا جی کو اور بھی بول بولے آندے نے اللہ ٹھیک ہے میں تیرے در تے پھابدا نہیں اللہ ٹھیک ہے میں تیرے گھر وچ پھابدا نہیں جرا سجدہ تینو لائق او میرا سجدہ بھی نہیں ہن فضلوں نہ چڑکی ایویں مودا سیدھا ہو لین دے اپنے بوے وچ بیٹھ کے اللہ رو لین دے جے ساڈے بابا جی سمسام نے ان کر کے خانہ کعبہ دی دلیز نو ہاتھ پایا اللہ تواڈے خانہ کعبہ دے بوے نو ہاتھ لوا دے این ساڑے بابا جی سمسام نے ہاتھ پایا دلیز نو تے چیخاں نکل گئیاں بابا جی سمسام دیاں چیخاں نکل گئیاں آندے نے اللہ تیرا بوا چھڑ کی تھے جاواں میرے مالکاں اللہ تیرا در چھڑ کی تھے جاواں میرے مالکاں اللہ تیرا گھر چھڑ کی تھے جاواں میرے مالکاں میرا کوئی نہیں ہوں تیرے بنا سچے خالقاں اللہ ردینہ ترکاری لاگے ہائے ہائے اللہ ردینہ ترکاری لاگے ہو لین دے اپنے بوے وچ بیٹھ کے اللہ رو لین دے اللہ جنہیں آئے نے مکہ مدینہ بخا دے مدینہ شہر ادھی رات دا ٹائم حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا دروازہ کھڑکیا نا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ این دروازہ کھولیا نا باہر ویکھیا ایک بڑی عظیم ہستی آکے دروازے تے کھڑی ایندا نام کی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ان کر کے یارے غار نو ویکھیا حضرت عثمان پریشان ہو گئے آکھیا سونے ادھی رات ویلے خیر تھی ہے آکھیا عثمان میں دو چار گلاں کرنیاں جانا حضرت عثمان نے اندر بٹھا لیا کمرے چے بٹھا لیا
یارے غار دیاں اکھاں چترے پترے پاسوں آئی جاندے حضرت عثمان کہن لگے رضی اللہ تعالیٰ عنہ امیر المومنین جی خیر تے آوے ادھی رات دا ٹائم اے تسی روندے کیوں پے جے آکھیا عثمان مینوں 4-5 دن تو ساری رات نیندراں نہیں آندیاں ساری رات میں رونا حضرت عثمان کہن لگے آکھیا حضرت خیر تے ہے بھی روندے کیوں جے رات نو امیر المومنین کہن لگے عثمان میں مدینہ پاک اندر میں سروے کرا چکیا ہوں مدینہ پاک اندر میں سروے کرائے نہیں عثمان جی مینوں پتہ لگا ہے مدینہ شہر اندر 8-9 گھراں دے اندر چولیاں چ اگ نہیں پی بلدی مینوں پتہ چلیا ہے نا مدینے دے کچھ گھراں دے اندر چولیاں چ اگ نہیں پی بلدی مینوں رات نو نیندراں نہیں آندیاں ابو بکر اللہ نے پوچھ لیا دس تیریاں حکومتاں سن تے میرے کول تے جواب ہی کوئی نہیں اے کرو مہربانی بولو اہل زمین پر حضرت عثمان رو پر رضی اللہ تعالیٰ عنہ اے کون عثمان ہے تو انہوں پتہ ہے کون عثمان ہے میرے سونے نبی دا دورا دماد عثمان ہے تاجر عثمان ہے سخی عثمان ہے کہن لگے ابو بکر صدیق جی رضی اللہ تعالیٰ عنہ میرا 1000 اٹھ لدیا مال دان اے ویکھ لو میرے کول لیٹر آ چکے ہیں خط پہنچ گئے ہیں اتے مورا لگیاں نے عثمان اساں 1000 اٹھ لد کے مال دا شام دی منڈی چون ٹور دیتا ہی عثمان 1000 اٹھ لدیا مال دا شام چو روانہ ہو گئے ابو بکر جی گواہ بن جاؤ میں 1000 اٹھی مدینے دے غریباں چے ونڈ دیتے ہیں اور تسی بھی ماڑیاں دا خیال کریا کرو غریباں دا خیال کرو قرآن میں آندہ وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ اندہ ترجمہ پنجابی چیا اپنے آپ نالوں مسلمان دا کنا خیال کرو عبداللہ بن مبارک بس میں گل مکان والے پاسے آواں وقت کافی ہو گئے عبداللہ بن مبارک کہو رحمت اللہ علیہ اے کون عبداللہ بن مبارک جیندہ باپ اندہ نام مبارک اے مبارک کون جن ایک باغنوں 10 سال پانی لائے 10 سالاں تو بعد ایک دن باغ دے مالک کول مہمان آ گئے انہیں آکھیا مبارک جائیں نا میٹھے میٹھے انار تے توڑ کے لے آنا حضرت مبارک گئے نا میٹھے انار لے آندے توڑ کے موٹے موٹے انار اے باغ دے مالک نے انار چکھیا تے کھٹا نکلیا آندے نے مبارک 10 سال دیاں مالیاں کر رہے ہیں اوہ تینوں پہچان ہی نہیں کھٹا مٹھا کتے ہوندے حضرت مبارک کہن لگے اوہ باغ دے مالک آ تیرا باغ پیائی تے سنبھال لے اس تو اگے بولی نا میں 10 سال دا پانی لا رہے ہیں 10 سال دیاں مالیاں کر رہے ہیں اللہ دی قسم میں 10 سالاں دے اندر ایک دن بھی انار توڑ کے چکھیا نہیں ہوں کھٹا کتے تے مٹھا کتے بھی حضرت جی آسی اصلی مسلمان ہون حضرت جی ٹائم ہی لنگ گیا ہے ایتھے جائے نا بندہ دکاندار سبزی لین لی 3 گاجراں پھاڑ کے ایمی کھا جاندہ ہے حضرت جی او سا نسلی مسلمان انہیں کیا پیائی باغ دے سنبھال میں 10 سال دی انہوں پانی لے مالی کی تھی
اوے باغ دے مالک ایک دن بھی میں تیرے باغ وچوں انار توڑ کے نہیں ہوں کھادا کھٹا مٹھا میں کیویں پہچانا آپ آئی تیرا باغ تے سنبھال لے مالک آندا ہے نہ جائیں ٹھہر میں ہونے آ رہے ہیں اپنے گھرے گیا اپنی بیوی نو آندا ہے اللہ لیے کرما والیے اپنی تھی جوانے رشتہ لب دے پر رشتہ لا دے چھڑے آئی انہیں آکھیا دکان منڈنے دکان کی ہوندی ہے کرو نے کاروبار بھی کو نہیں اپنے باغ دا مالی انہیں آکھیا توبہ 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 میں مالی نو تی دیاں لوگ میں نوں کی آکھن گے کئیاں نو آ جملہ جنم لے کے جائے گا لوگ کی آکھن گے کئیاں نو ایکو بول جہنم چلائے کے جائے گا لوگ کی آکھن گے یار نہ داڑی نہ مناؤ بھائی جان آندھے حافظ صاحب لوگ کی آکھن گے مولوی بن گیا لوگ کی آکھن گے اور کوئی جواب نہیں ایکو جواب لوگ کی کہن گے مولوی بن گیا ہے داڑی پراوا رج رج کے منایا کرو کنے کیا نہ مناؤ داڑی مناؤ پر داڑی منان لگیاں سوچ لویں جی رکھاں گا تے خطرہ لوگ کی آکھن گے ہون منان لگاں تے حوض کوثر تے مصطفیٰ کی آکھن گے لوکاں دا بڑا ڈارے مصطفیٰ دا ڈاری کوئی نہیں شریکے دا چاچے دیا پتران دا یاران دا ڈارے مزاق کرن کے مولوی بن گئے تے جندے کل گناہاں دیاں پنڈاں لے کے جندے حوض تے جانا دا ڈاری کوئی نہیں کتے سرکار قیامت نے نہ کہہ دین وڈیا امتیام تیرے کلو میری سنن دے 4 وال نہیں چکے گئے گناہاں دیاں پنڈاں لے کے محمد دے بوئے تے آگئے ایکو بول اے نہ کھی بلکہ داڑیاں نو معاف کر دیا حضرت صاحب کوئی میرا پرا ایسا بیٹھا ہوئے بابا جی رکھائیں بھی داڑی آئی تو بعد میں نہیں مناؤں گا کوئی ایسا میرا پرا بیٹھا ہے سمجھ میں ادھی رات دا اللہ ویندہ پہ ہے ادھی رات دا ٹائم ہے اللہ جی پہلے آسمان دے کوئی بزرگ ایسا بیٹھا ہوئے بابا جی لو جی آئی تو بعد داڑی انشاءاللہ میں نہیں مناؤں گا کوئی ایسا میرا پرا سمجھ میں جی بان خلی کر سکتے ہیں اللہ دی محبت دی خاطر آپ دے نبی پاک دی محبت دی خاطر کوئی ایک میرا پرا جا بزرگ بابا کوئی نوجوان خلیبہ لو جی آئی تو بعد داڑی میں نہیں منانی موت دا کی پتہ ہے خورے کل مر جانا ہوئے ہاں جی کوئی میرا پرا ایسا بیٹھا ہے نبی پاک دا صحیح مانا چی امتی بیٹھا ہے ایسا ڈا پیار لو جی انہیں ماشاءاللہ بیٹھے ہو کوئی چل بان خلی کرو داڑی منانا لو جی آئی تو بعد داڑی میں نہ کٹاواں گا نہ مناواں گا یا اللہ سبن اللہ تعالیٰ دے دے اچھی آمین اکھ باغ دا مالک آندہ اللہ لیے نک روے نہ روے لوگی کہن نہ کیا رشتہ تے میں دے چکے ہوں رشتہ دے چکے ہیں نکاح کیتا نکاح تو بعد باغ دا مالک آندہ مبارک آئی تو بعد تی دا رشتہ بھی دے دیتا ہے تے باغ سارا تینوں جہیز چے دے دیتا ہے آئی تو بعد باغ دا مالک میں نہیں باغ دا مالک تمہیں اے جوڑے بھی چون اللہ نے بیٹا عطا فرمایا نا جندہ نا عبداللہ بن مبارک کون عبداللہ بن مبارک حج کرن لی جا رہے سن راستے دے اندر ایک نکا جا بچہ روڑی تو مرگی پھڑ کے چھوٹا جا بچہ آپ دے کروں بار آندے میرے بلے تک نا روڑی تے مری مرگی پئی پھڑ کے کرے لے جاندے عبداللہ بن مبارک نے دیکھ لیا او مکان دا دروازہ کھلے ہیں مردہ مرگی بچہ اٹھا کے لگے ہیں عبداللہ بن مبارک گینا جا کے دروازہ کھڑکایا اندروں اللہ والی با پردہ با حیا اے باران دیے عبداللہ بن مبارک کہن لگے میری یہ بہنیں اے ہونے میں بیکھے اے مردہ مرگی تیرے کرچے کیوں گئی ہے اللہ والی دی اتھرو جاؤ پہنا رو پہن دیے آندھی رائیاں مسافرہ تینوں کی لگے
میں تو جدھر چلے ہیں جانا تینوں کی لگے دکھیاں نال عبداللہ بن مبارک کہن لگے نہیں میری یہ بہنیں اے تے تینوں دسنا ہی پینا اللہ والی رو پینا آندھی ویرا قرآن نہیں پڑھیا عبداللہ بن مبارک کہن لگے قرآن تے پڑھیا آندھی رایا مسافرم قرآن چلی گیا جان بچان لیتے سور بھی کھا سکتے ہو جان بچان لیتے مردار بھی کھا سکتے ہو نکے نکے میرے معصوم بچے میرے سر دا سائیں ٹر گیا میرا کمان والا نہیں ہو اسی اج مردار کھان تے مجبور ہو گئے انی غربت آ گئی اسی مردار کھان تے مجبور عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ ان کر کے پیشاں بیکھے خادم بھی نالے غلام نالے خادم نالے کہن لگے خادم ویکھی کنو جانا چھیتی تھیلا پیسیاں والا کھول دے جنت دے سودے مارن دے ٹائم آ گئے نہیں ویکھی کنو جانا ہے پیشاں ویکھی کنو جانا ہے اب پیسے سارے پڑا دے ایسے میری پینوں دے دینا جی اللہ نو منظور ہویا حج میں اگلے سال بھی پڑھ لانگا اللہ جے پوچھ لے آتے کی جواب دیاں گا اے سارے پیسے میری پینوں پڑا دے عبداللہ بن مبارک نے 2,60,000 او دوں دے حساب نال آج دے حساب نال ارباں روپیے بندے ہونگے ان کر کے کہنے لگے نہیں میری یہ بہنیں آپ پیسے لے لے ختم ہو جانتے آپ نہیں آنا پیغام کر دیں میرا نام عبداللہ بن مبارک جب تک میں زندہ رہاں تیرے قرض پیسے بھی آندے رہیں گے سامان بھی آندہ رہے گا آپ واپس آ گئے نا حج پڑھیا گیا 2-4 ساتھی ملن لیا ہے نا السلام علیکم ہاں جی وعلیکم السلام حضرت جی مبارک ہوئے آکھیا قادیاں مبارکاں ایک کہن لگے حضرت حج پڑھ کے آئے ہوں عبداللہ بن مبارک کہن لگے او بھائی جان حج تے میں نہیں جا سکیا کوئی مجبوری بنی ہے پیشاں موڑ آیا حاجی صاحب میرے والے ویکھنا کڈا وڈا عملے ماڑیاں تے رحم کرنا غریباں تے رحم کرنا او یتیماں تے رحم کرنا کڈا وڈا عملے اے ساتھی نال دا مسکرا کے آندے عبداللہ بن مبارک جی مینوں مزاق پہ کر دے ہو میں تے تانوں طواف کر دے آپ ویکھے عزیز نال دا ساتھی بول کے آندے حضرت مذاق نہ کرو میں تانوں عرفات دے میدان چے ویکھے اصل چے گالے بنی اونے ماڑیاں تے رحم کیتا ہے اللہ نو ایڈا عمل پسند آیا اللہ نے فرشتے نو آکھیا کہ میری یار دی تھان تے طواف کر دے کرو مہربانی اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر جو کچھ میں بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرما دے اللہ تعالیٰ عبداللہ بن مبارک بہت عظیم انسان سن اللہ میرے پائی ابو سفیان دی عمر چے اللہ برکت فرما دے اللہ رزق حلال مالا مال فرما دے تسی آئی تو بعد ذرا میرے گلتے آنا سن لو درویش دی خورے پھر ملنا ہے کہ نہیں ملنا تسی آج تو بعد ایک کام کرنے تو انہوں کوئی بندہ پکھا لب جائے انہوں روٹی آپ دے اندر بٹھا کے روٹی کھلاؤ آپ دے نال بٹھا کے روٹی کھلاؤ اگر تنوں راہ جاندیاں کوئی کنڈا بٹا راہ دے پیا ہوئے انہوں نیکی سمجھ کے پرا ہٹا دیا جے اگر تنوں اللہ توفیق دے وے مسواکاں لے آکے مسیح تے رکھ دیا جے اللہ جنتا ونڈی جاوے گا اوہ سونیوں پکھے نو کھانا کھلاؤ پیاسے نو پانی پلاؤ اللہ تعالیٰ سانو اللہ ماڑیاں تے رحم کرن دی توفیق دے وے مضمون تے بڑا لمبا سی پر ٹیب کافی ہو گئی ہے میرے پائی زیاد نے پائی سفیان دے مامو جنہیں بار بار آکھے ہیں اے 2-4 شعر سن لو انشاءاللہ اس تو بعد پھر شیخ صاحب دعا فرمان گے بابا جی عبدالصمد رحمت اللہ علیہ مدینہ پاک کھڑے پہرے دار شرطہ کھڑا سی ایک حاجی لنگے آم وہ حاجی تھلے چوکے جالی چومی پہرے دار آکھا بھی نہ چومنا بلکہ درود پاک پڑھ کہو سبحان اللہ بابا جی عبدالصمد نقشہ کھچیا آدھی محبت چی آدھے پیار چی بڑا پیارا تجمہ کیتا بھی پہرے دار نے کی آکھی ہے
تیرا بھلا ہووے پردیسیا کیوں چومن جالی دیاں تاراں نو تیرا بھلا ہووے پردیسیا کیوں چومن جالی دیاں تاراں نو جے تو عاشق نبی محمد دا دکھ دینا ہے کیوں پہرےداراں نو تیرا بھلا ہووے پردیسیا کیوں چومن جالی دیاں تاراں نو جے چومنائی تاں چل مکے جے راضی کرنائی اللہ نو تے حجر اسود چومی نالے رب دے کر بیت اللہ نو رمی ساری عمران چومدہ رمی ساری عمران چومدہ اس کعبے دیاں دیوارانوں تیرا بھلا ہووے پردیسیا کیوں چومن جالی دیاں تارانوں جڑی روزے دیو جالی او خاص پتل دیاں تارانے پر نبی دے مزار دوالے او کھڑیاں پہرے دارانے نیڑے قبر دیاں نہیں دین دیاں نیڑے قبر دیاں نہیں دین دیاں او کسے مشرک تے بدنو تیرا بھلا ہووے پردیسیا کیوں چومن جالی دیاں تارانوں میرے نبی محمد دے ہوتے کئی پہرے بے شمارانے پہلے باہر کھڑے سپاہی اگے جالی دیاں تارانے پھر جالیوں آگاں فرشتے انج بن کے کھڑے کی تارانوں تیرا بھلا ہووے پردیسیا کیوں چومن جالی دیاں تارانوں اونا خاص فرشتیوں آگاں کئی ہور بھی پہرے دارنے او نال نبی دینے ستے او دو وڈے سردارنے او سجے کھبے سلیم صاحب او سجے کھبے سلتے سفیان صاحب او سجے کھبے سلتے جاوے خلقی مزارانوں تیرا بھلا ہووے پردیسیا کیوں چومن جالی دیاں تارانوں ساریاں بولنے سجے پاسے صدیق دا پہرام جس ڈانگ چلے زیگارے اندر او سب نبی نو سی ڈنگو اس ڈنگرنی دیتا غارے اندر میاں تسی روزے وچ کیویں چومو اس سید شاہ ابرارانوں تیرا بھلا ہووے پردیسیا کیوں چومن جالی دیاں تارانوں کھبے پاسے عمر بہادر او چومن کسے نو نہیں دیندہ ہے جڑا نبی دانا فیصلہ مننے او جگڑا عمر مکیندہ ہے مو نالنی جگڑا مکیندہ او ورد دائے تلوارانوں تیرا بھلا ہووے پردیسیا کیوں چومن جالی دیاں تارانوں چھاڑے عبد الصمد رازارے بھائی زین صاحب چھاڑے عبد الصمد رازارے ایک مومن والا راہ پھڑی پاویں کارہوں میں یا روزے تے تو دم نبی تے درود پڑی جڑا دم نبی تے درود پڑے بری کر دائرہ بگنے گارانوں تیرا بھلا ہووے پردیسیا